السلام علیکم دوستو، ہماری تمام آنے والی ویڈیوز کو سب سے پہلے دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل 3 سٹار کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن پریس کریں۔ شکریہ۔ لاکھوں نہیں کروڑوں کلو کی دھڑکن جناب شہباز خطابت عاشق رسول عاشق مدینہ جناب حافظ محمد عمران آسی صاحب ہم سب کو سویتا والے چلتے ہیں۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین
اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ربیع النور شریف دا ماہ مکرم الحمدللہ جلوہ فگنے اسی خوش نصیباں کہ اللہ کریم نے ایک مرتبہ پھر نبی کریم علیہ السلام دے میلاد پاک دیاں بہاراں وکھنیاں نصیب فرمائیاں۔ قرآن مجید فرقان حمیدی معروف آیت مبارکہ میلاد شریف دے حوالہ نال پڑھنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم، فرمایا تحقیق اللہ نے احسان فرمایا ایمان والیاں تھے کہ انہاں دے وچ اپنا رسول بھیجیا عظمت والا یتلو علیہم آیاتہ، اللہ دیاں آیات دی تلاوت فرماندا ہے، وَيُزَكِّيهِمْ اور انہوں پاک کر دے تزکیہ کر دے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ اور کتاب دا علم تے حکمت عطا کر دے، وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اور اس تو پہلے تسی کھلی گمراہی دے اندر سو۔ اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے اپنے معبود دیاں بے پناہ عظمتاں بیان فرمایا۔ ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم، اللہ نے احسان فرمایا مومنہ تے انہاں وچ اپنا عظمت والا رسول بھیجا جڑا آیتاں دی تلاوت کر دے اور تزکیہ فرما دے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے جدو کعبہ بنایا نا تو کعبہ بنا کے آپ نے خیال آیا کہ یہ بڑا سونا دعا دا محل ہے، یہ بڑی سونی دعا دا ویلا ہے، اتھے دعا کران تے یقیناً قبول ہے، حالانکہ نبی دی ہر دعا ہی قبول ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے پتہ سی کہ ایک آخری نبی ہونا جڑا سارے رسولان دا سردار ہوئے گا۔ خیال آیا کہ دعا وچ اس رسول نو نہ مانگ لما کہ وہ رسول میری نسل تے میری اولاد جو پیدا ہوئے۔ ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ہن کعبے دے سامنے کھلو کے پڑھیے قرآن بھائی، کوشش کرو کہ سبحان اللہ لبا جو نکلے گی، میں نے یقین ہے۔ میلاد شریف دا مہینہ ہے، ہن تے گلے تے آوازاں تیار کر لو، حضور دے نعرے لگانے نے بھائی، اچھا بولو سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا کی تھی، عرض کی تھی ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ او رسول عطا کر دے، نوجوان عرض کی تھی یا اللہ او رسول عطا کر، یدلو علیہم آیاتک جڑا رسول تیریاں آیتاں دی تلاوت کرے، وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں نو کتاب دی تعلیم دے وے، انہاں نو کتاب دی تعلیم دے وے، انہاں نو حکمت بھی سکھاوے، وَيُزَكِّيهِمْ انہاں نو پاک بھی کرے۔ نوجوان ابراہیم دی دعا دی ترتیب دیکھو، عرض کی دی یا اللہ او رسول بھیج دے جڑا قرآن دی آیتاں دی تلاوت کرے، جڑا کتاب دا علم دے وے، جڑا حکمت سکھاوے، آخر تے فرمایا جڑا پاک کرے۔ اللہ نے ارشاد فرمایا ابراہیم تیری دعا قبول ہے۔ اللہ دے نبی ابراہیم نے پہلے بھی دعا کی تھی، عرض کی تھی ربی حبلی من الصالحین، عرض کی تھی یا اللہ من صالحین جو پتر عطا کر دے، او بھی پتر
पुत्र मंगया, ये भी इब्राहिम ने पुत्र मंगया। इब्राहिम ने 2 पुत्र जिंदगी च मंगे, एक इस्माइल नबी मंगया, एक मुहम्मद अरबी मंगया, एक आबे ज़मज़म वाला मंगया, एक आबे कौसर वाला मंगया, एक मक्के वाला मंगया, एक मदीने वाला मंगया, एक ज़बीहुल्लाह मंगया, एक हबीबुल्लाह मंगया। अल्लाह ने दोवें इब्राहिम ने अता कर दिते। अर्ज की अल्लाह ओ नबी अता कर जेड़ा किताब दा इल्म देवे, किताब दी तिलावत करे, हिकमत सिखावे। आखिर ते फरमाया युज़क्कीहिम, इन्हां नू पाक कर देवे। अल्लाह ने फरमाया इब्राहिम दुआ ते कबूल है, पर असी दुआ विच थोड़ी तरमीम करन लगे हां, असी दुआ दे विच थोड़ा जिहा फर्क करन लगे हां। अर्ज की अल्लाह फर्क की है? फरमाया लक़द मल्लल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। इब्राहिम ने आख्या सी या अल्लाह ओ रसूल भेज जेड़ा किताब दी तिलावत करे, फिर किताब दा इल्म सिखावे, फिर हिकमत सिखावे, फिर पाक करे। अल्लाह ने फरमाया रसूल ते ही देवांगे, पर तरतीब इंज लगा लेने आ। इब्राहिम ने आखिर ते आख्या सी जेड़ा पाक करे। अल्लाह ने शुरू में फरमाया फयुज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा। अल्लाह ने फरमाया रसूल हो देवांगा जेड़ा पहले पाक करे, फिर किताब दा इल्म देवे। इब्राहिम ने आख्या सी या अल्लाह रसूल हो दे जेड़ा पहले किताब दा इल्म देवे, फिर पाक करे। अल्लाह फरमाया रसूल हो भेजिया जेड़ा पहले पाक कर दे, फिर किताब दा इल्म देंदा। क्योंकि ला यमस्सुहु इल्लल मुत्तहरून, अल्लाह फरमांदा जेड़ा पाक ना होवे ओ ते कुरान नु हाथ भी ना लगावे। भाई जेड़ा पाक नहीं हो ते कुरान नु हाथ भी नहीं लगा सकदा। कितने ईसाइयां नु कुरान याद है, जुबानी याद है, पर वो ईसाई नहीं। कितने यहूदी उलमा ने जिन्हां नु कुरान मजीद जुबानी हिफ्ज़ है, पर वो पाक नहीं। पता लगे कुरान पाक नहीं करता, पाक किताब वाला करता है। पहले कमली वाले दा दामन पकड़ के फिर किताब पढ़िए, फिर पाक होता है, फिर पाक होता है। अल्लाह ने इरशाद फरमाया मैं रसूल हूं भेजिया ते एहसान कीता है ईमान वालियां ते। एवें नहीं असीं मिलाद मनांदे। अल्लाह ने सानू रसूल अता कीता जेड़ा पाक भी करदा है, जेड़ा साडे ते एहसान बन के भी आया है। इस बात असी नाले मिलाद मनाने नाले कहने मोमिनो खुशियां मनाओ, कमली वाला आ गया। हुन जिन्नू जिन्नू खुशी है मिलके मेरे नाल हाथ लहरा के नबी दा मिलाद पढ़े, मिलके सारे पढ़ो मोमिनो खुशियां मनाओ, कमली वाला आ गया। मोमिनो खुशियां मनाओ, कमली वाला आ गया। ए दिए खुशी ए जलाओ, कमली वाला आ गया। और रब्बे सल्लिम उम्मती कहते हुए पैदा हुए, अजमतों के गीत गाओ, कमली वाला आ गया। नौजवानों अल्लाह ने इस कुरान दिया ते पाक दे अंदर अपने यार दिया बेपनाह अज़मतां नु बयान फरमाया। अल्लाह ने फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूल। रसूल भेजा। भाई कोई किसी को अपना महबूब नहीं देता, कोई किसी को सब कुछ दे दे, माल दे दे, जमीन दे दे, जायदाद दे दे, कोई किसी को महबूब नहीं देता।
اللہ فرمایا میں احسان نہیں کیتا میں تو اپنا محبوب ہی دے دیتا ہے میں محبوب عطا کیتا تو انہوں تے احسان کیتا مومنہ تے ایک دن نا نبی کریم علیہ السلام حجرے چو باہر آئے تے صحابہ پہ گلہ کر دے حضور قریب بیٹھ کے فرمایا صحابہ کی پہ گلہ کر دے ہو ان صحابہ نے کی عرض کی تھی یا رسول اللہ اسینا اللہ دا شکر پہ ادا کرنے حضور فرمایا کیڑی گل دا شکر کہ صحابہ عرض کی تھی یا رسول اللہ سی اللہ دی بارگاہ چو شکر پہ کرنے کہ من علینا بکا اللہ نے کڈا وڈا ساڑھے تے احسان کیتا ہے کہ کملی والا سانو دے دیتا ہے میلاد نہیں تے ہور کی ہے اسی تے بھی میلاد منا کے اللہ دا شکر ہی ادا کرنا ہے نا کہ اللہ نے سانو اپنا محبوب عطا کیتا ہے حضور نے فرمایا صحابہ اللہ دی قسم اٹھاؤ کہ آئی گلنا تے آئی کام پہ کر دے صحابہ عرض کیتی کملی والے اللہ دی قسم اسی آئی گلنا پہ کر دے جاؤ ذخیرہ احادیث سارا اٹھا کے بیک لو ایک بھی حدیث ایسی نہیں کہ صحابہ نے کوئی گل کیتی ہوئے تے نبی کریم نے فرمایا صحابہ قسم اٹھا کے دسو نہیں گل سی کہ حضور نے فرمایا قسم اٹھا کے دسو صحابہ آئی گلاں پہ کر دے سو صحابہ عرض کیتی کملی والیا تیرے رب دی قسم اسی آئی گلاں پہ کر دے ساں کہ کملی والیا ساڑھے تے احسان بن کے آئے رب نے کڈا احسان کیتا ساڑھے تے اسی کملی والیا تو آڑے آن دیئے گلاں پہ کر دے ساں کون ہے دیوالی نے جڑا جملہ بولیا سنیوں میرے نبی نے ٹھنڈ پا دیتی سنیا دے کلیجے چ حضور نے فرمایا صحابہ جی ای گلاں پہ کر دے سو نا تے سرکار دو عالم نے فرمایا لو پھر صحابہ تسی زمین تے بیٹھ کے محمد دا میلاد پہ منا دیو رب فرشتے ہمیں تو ہاڑے تے ناز پہ کر دا جائے رب تو ہاڑے تے ناز فرشتے اچھ کر رہا اہل سنت و جماعت نو اعزاز حاصلے اسی اللہ کلو نبی لیا اسی اللہ دا شکریہ ادا کرنے اسی نبی کلو رب لیا اسی نبی دا بھی شکریہ ادا کرنے اسی میلاد منا کے اللہ دا بھی شکریہ ادا کرنے اسی میلاد منا کے حضور دا بھی شکریہ ادا کرنے واہ مدینے والے آؤ نوجوانوں کون ہے جدے تے احسان نہیں میرے نبی دا اللہ نے رجال فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے رجال فرمایا اللہ نے مومنہ تے احسان کیتا ہے انہاں وچ اپنا رسول بھیجے آئے عدالت کردی جامع مسجد گلزار مدینہ دے اندر آن والے پوری دنیا دے اندر سنن والے ایمانداری نہ دسو او بیٹی جنہوں لوگ زندہ ہی دفن کر دے دے سن اس بیٹی نو میرے نبی نے جنت دی ٹکٹ بنا دیتا اج ایمان والے تیری بیٹی دسے اے مومنہ دی بیٹی کیا تیرے نت محمد احسان ہے یا نہیں او ماں جنہوں لوگ بازاراں چ ویچ دیندے سن او ماں دسے او دے تے محمد احسان ہے کہ نہیں او باپ جن لوگ جگلاں چ چھوڑاں دے سن او باپ دسے تیرے تے محمد احسان ہے کہ نہیں او بیوی جن لوگ مڑیاں چ خرید کے لے کے آوندے نے اس بیوی نو میرے نبی نے جنت دا ساتھی بنا دیتا او عورت دسے تیرے تے محمد احسان ہے یا نہیں ایمان والے ایمانداری نہ دس پچھلیاں امتاں ایک گناہ کر دیاں سن انہاں دیاں شکلاں بدل جاندیاں سن اسی اینے گناہ کرنے دس سریاں شکلاں نہیں بدل دیاں دس کملی والے دا شان ہے کہ نہیں نبی دعا کرتے رہے یا اللہ محمد امتی بنا دے اساں دعا بھی نہیں کی تھی اللہ نے محمد امتی بنا دیتا دس محمد احسان کہ نہیں ساری زندگی میرا نبی تیرے میرے واسطے غاراں چ دیاراں چ دعا کردا رہیا دس تیرے تے میرے تے محمد احسان کہ نہیں ایمان والے جڑا محفل وچ بعد چ آوے اونوں پیچھے جگہ مل دی ہے اسی ساریاں امتاں تو بعد چ آئے ہاں پر جنت وچ ساریاں تو پہلے جاواں گے دس محمد احسان کہ نہیں ایمانداری نہ دس اسی ساری زندگی گناہ کر دے رہی ہے ایک توبہ دا اتھرو آ جائے اللہ معافی دے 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 دس محمد احسان کہ نہیں اس عشق دی ہوئی انسانیت میں پوچھنا اے روح انسانیت دس تیرے تے محمد احسان
احسان کہ نہیں لوگ کہتے ہیں میلاد مناونا کہ نہیں مناونا میں ایمانداری نہ پوچھنا سچی دسے آجے جدے تے محمد احسان ہے انہوں نبی دا میلاد مناونا چاہیے دائے ساری انسانیت میرے نبی دا احسان ہے رب کعبہ دی قسم ہے اسی تے ہر سال محمد میلاد منائیے کہ کملی والے دے سانہ دا بدلا یا دا نہیں لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا احسان تے کملی والا ساری انسانیت ہے پر اللہ نے فرمایا میں مومنہ تے احسان کیتا ہے کہ انہاں چ اپنا رسول بھیجے کیونکہ اللہ نے پتا سی کہ مومنہ نے احسان دا شکر ادا کرنا ہے تے شکر ادا کرنا بھی مومنہ نو چاہیے ہے کہ انہاں وچ اللہ دا رسول بن کے آؤ جدے تے کملی والے دا احسان ہے نا انہوں کملی والے دا میلاد ضرور مناونا چاہیے ہے اس بات میں تے اکثر پڑھیا کرنا رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے تو وسایا اجڑے آنو بھائی جڑا من دا بولے تو وسایا اجڑے آنو آن کے رحمتاں دی نوری چادر تان کے تو وسایا اجڑے آنو آن کے تو وسایا اجڑے آنو اللہ نے ارشاد فرمایا احسان کیتا مومنہ تے میرا احسان ہے اللہ فرماندا ہے انہاں نوں اپنا رسول دیتا ہے کیوں نہ مومن میلاد مناوے احسان بن کے آیا کملی والا ساڈی ذات ہے یہ کملی والے آؤندو نا مسکین بچارے کی کر دے یہ کملی والا نہ ہوندا یہ کائنات دا پتہ نہیں کی بندا اللہ نے اپنے یار دیاں جدو عظمتہ بیان کیتیاں تے وچ فرمایا یتلو علیہم آیاتہ قرآن دیاں آیتاں دی تلاوت کردا تے پاک کردا